حدیث ان الدنیا حلوۃ خاضرۃ وان اللہ مستخلفکم فیہا فینظر کیف تعملون فاتقوا الدنیا واتقوا النساء فإن أول فتنة بني اسرائیل كانت في النساء. آقا نامدار نے فرمایا دنیا مٹھی ہے. کی مطلب؟ حضور نے اشارہ فرمایا دنیا مٹھی ہے. میٹھا کھاندیا کھاندیا مت میٹھے جو گئی رہ جاوے، ہر شاید فکر بھول جاوے. اج تیز عشق پیا کردا ہے نہ گوتا لے لواں جے موت بھی آوے تے ایتھے ہی آوے. او سنگیا آپ کھا دے سواد دا میٹھا ویڈے، پر ہن گڑھاں دا پھنسیاں دا پھوڑیاں دا رت گڑاں دا وقت ہے. ہر پاسے تاں ہی پے ہاتھ لا لا کرو. صدقے جاواں مدینے دے تاجدار اوتی تو جوامع الکلم. حضور فرماندے نے مینوں اللہ نے شان بخشیے، میں گل کراں دے سمندر نو کوزے چ بند کر لینا. یہ اللہ نے شان بخشی. ہاں جی، فضولیات ساڈے منہ وچوں نکلدے نے، اوتھے دا کی مقصد؟ وَإِنَّ اللَّهَ مُسْتَخْلِفُكُمْ فِيهَا. اللہ تعالیٰ تانوں اس دنیا دے اندر ورتن واسطے نائب بناونا ہے. فَيَنظُرُ كَيْفَ تَعْمَلُونَ. او ویکھنا چاہندا ہے تسا کی کر دے جے. انہیں ازمائش رکھی ہے، لہذا فتنہ ہے، فتنہ ہے، ازمائش ہے. قربان اے دے وچ رہ کے دے وچوں نکل جانا، اے دے وچ رہ کے اے دے وچوں نکل جانا. سمندر دے وچ وڑ کے کپڑے گلے نہ ہون دینے. فاروق اعظم وانگو، صدیق اکبر وانگو، عثمان غنی وانگو، مولا علی وانگو، حسن حسین وانگو، نبی دے یارا وانگو، میرے بابے فرید وانگو کپڑے سمندر دے وچوں وڑ کے کپڑے سکیا نکل جانا. اے ہوئی مومن دا کمال ہے. تے وچے ڈوب کے مر جانا اے ہوئی کافر دے منافق دا زوال. وچے ڈوب کے مر جانا اے ہوئی کافر دے منافق دا زوال. ہن اگلے لفظاں دے غور ہوئے. فرمایا فاتقوا الدنیا واتقوا النساء. آقا نے فرمایا دنیا تو بچیا، دنیا تو بچیا جے تے بڑیاں تو بچیا جے. دنیا تو بچیا جے، بڑیاں تو بچیا جے. دنیا تو بچیا جے، بڑیاں تو بچیا جے. ہن او دا وہی مطلب ہے کہ بڈھی لیاوندیاں کمینہ نہ بنی، بڈھی وساوندیاں کمینہ نہ بنی. دنیا لیاوندیاں بھی کمینہ نہ بنی، دنیا نو وساوندیاں بھی کمینہ نہ. توجہ ہے، بولو بولو. فاتقوا الدنیا، دنیا تو بچیا جے. واتقوا النساء، بڑیاں تو بچیا جے، بڑیاں تو بچیا جے. دنیا تو بچیا جے. او مت بڑیا نو نبی دی شریعت تو ہٹ کے کافر دے پیچھے لگ کے زمانے نو ویکھ کے اور بڑیاں دے اجتماع شروع کر دیو. اور بڑیاں دے اجتماع نہ کریا جے. بڑیاں اجتماع دیاں چیزاں نہیں، یہ گھر دیاں ہی چیزاں نے. خبردار بڑیاں دے بچیا جے. اگے مزید سمجھانا وا. فإن أول فتنة بني اسرائیل كانت في النساء. حضور نے فرمایا یہود نصارا میرے تو حضور نے دسیا میرے تو پہلا یہود نصارا تواڈے تو پہلا یہود نصارا ہوئے نے. انہاں یہود نصارا دے اندر جڑا پہلا فتنہ بنیا سی
پہلا انہاں دی ڈنڈ لائی ہے وہ اے ہوئی بڑیاں دا فتنہ ہی سی، اے ہوئی بڑیاں دا فتنہ ہی سی، اے ہوئی بڑیاں دا فتنہ ہی سی۔ حضور نے فرمایا انہاں دی انہاں ڈنڈ لا چھڈیے کدرے تواڈی نہ لا دین۔ حضور نے دسیا ہے او جیڑی گل بڑیاں دے بارے یورپ تو آوے یعنی یہود نصارا تو آوے سمجھیا جے وہ تباہی لان واسطے آ رہی ہے، وہ دے پیچھے نہ چلیا جے۔ بڑیاں دے فتنے نے انہاں نو برباد کیتا، انہاں کمینیاں انہاں بڑیاں دے راہیں تانوں بھی برباد کر چھڈنا ہے۔ بڑھی ہر تھان دے، بڑھی ہر تھان دے، بڑھی ہر گل بڑھی ہر گاؤں بڑھی اگے اگے بڑھی نال نال۔ حضور نے فرمایا او کمینے آپ تباہ ہوئے سن تانوں بھی اسے نال ہی تباہ کرن گے۔ پہلا فتنہ انہاں نوں بڑھیاں دا ہی ٹکریا سی۔ فتقوا النساء بڑھیاں تو بچیا جے، بڑیاں دیاں دعوتاں کرن والیاں تو بچیا جے، بڑیاں دے اجتماع کرن والیاں تو بچیا جے، بڑیاں نوں نال لاون والیاں تو بچیا جے۔ لاکھ دی لعنت، شرم نہیں آندی، بے ضمیر بغیرت شرم نہیں آندی۔ خدا رسول فرماوے بچو ہیں اے آکھن نال رکھو، اب بول دے نہیں جے گڑا پوے پتہ نہیں کتنے دنیا ٹر گئی۔ اب بول دے نہیں سبحان اللہ۔ اے میرے سونے نے اگے سنو، ایتھے حضور نے پہلا پھر دنیا رکھی پھر بڑیاں رکھیاں۔ اس حدیث پہلو دنیا، اب بول دے نہیں، پہلو دنیا پھر بڑیاں۔ میں یہ حالے راز کھولاں گا، ایس دا میں راز کھولنا جڑا کسے کتاب وچ نہ لبھے۔ ہن راز سمجھنا، آقا نے فرمایا دنیا تو بچیا جے، بڑیاں تو بچیا جے۔ پہلا فتنہ بنی اسرائیل فرمایا بڑیاں دا ہی سی۔ پہلا فتنہ بنی اسرائیل دا کی سی؟ وہ ایسے تو ہی ہلاک ہوئے سن۔ حضور نے فرمایا، اگلی حدیث ترمذی دی ہے، حضور نے فرمایا ان لکل امت فتنۃ وفتنۃ امت المال۔ ہر امت دا کوئی نہ کوئی فتنہ ہے، میں محمد دی امت دا فتنہ مال ہے۔ سمجھ نہیں آئی؟ ہلے سمجھاواں گا تو سمجھ آؤں گی۔ ہر امت دا فتنہ ہے، میری امت دا فتنہ مال ہے، میری امت دا فتنہ مال ہے، یہ ہوئی سبب زوال ہے۔ میری امت دا فتنہ مال ہے، یہ ہوئی سبب زوال ہے۔ میری امت دا فتنہ مال ہے۔ فرمایا ہر امت دا فتنہ ہے۔ بنی اسرائیل دا پہلا فتنہ بڑیاں بڑیاں سن، بڑیاں بڑیاں سن۔ ساڈی میری امت دا فتنہ مال ہے۔ بڑیاں نو کیوں نہیں فرمایا؟ بڑیاں نو کیوں نہیں فرمایا؟ بڑیاں نو کیوں اپنی امت دا پہلا فتنہ نہیں فرمایا؟ کی فرمایا؟ مال۔ کیوں؟ حضور دیکھ رہے سن میں اپنی امت دی غیرت شرم حیا تے پردے دیاں گلاں انیاں دے کے جا رہا واں، غیرت ان سما کے جا رہا واں۔ یہ ہن بڑیاں دا فتنہ دینا تے نہیں چلن لگا، لیکن کافر جے جال پاوے گا تے مال والوں پاوے گا۔ جدوں مال دے فتنے وچ پھس گئے پھر زال دے فتنے وچ نہیں پھس